أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي. ما شاء الله ما شاء الله. الشيخ الأبطي المكي المدني العربي. السراج المضيء والكوكب الدري صاحب البكار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين عبر القاسم محمد الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله كعب الحسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. بلند الصلاة الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه. وما أرسلناك إلا رحمة للعالمين. أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم لولا علي ما بان الحق عن الباطل والمؤمن عن الكافر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. صلوات پڑھو آل محمد دی ذات تے. خطیب منبر سلونی وارث رتبہ ہارونی صفات علیہ صفات عالیہ دا مظہر و پیکر علی خود مسند علم و فضل دے آپ آکے جلوہ فگن ہوئے. ایک اچھا جی نعرہ سنو. جدہ خلافت ٹھوکراں کھا کھا کے علی دے بوہے تے آ کے دستک دیتی ہے. اے ابو طالب دا بچڑا آتے میں کو سنبھال. اس ویلے برادران علی نے ون کے تبرکات انبیاء لا صندوق کھولا. مصطفیٰ دی دستار علی نے سر تے رکھی.
مصطفیٰ دا پیران علی نے زیب تن فرمایا، آسائے مصطفیٰ دستار مصطفیٰ لباس مصطفیٰ، 25 سال تو بعد علی محمد بن کے ممبر تے بہن دی خاطر گھر چو چلے۔ تبھی تک گھبرا دیا تھا نہیں بھئیاں، گھروں چلیں جرا ممبر رسولہ، اس دے 4 سٹیپن، 4 پلے ہن، 4 زینے ہن۔ پہلے زینے تے کائنات دی رحمت زینت افروز ہوندی آئی۔ جڑا پہلے خلیفے دا دور آیا، احترام پیغمبر بڑا سونا کم کیتا حضرت نے، جو تیسرے پلے تے بیٹھا، جو رسول علی مسند تے میں نہیں باندھا۔ جدہ دوسرے خلیفے دا دور آیا، اس نے پہلے دے احترام دوجے سٹیپ تے تشریف رکھی۔ جدہ تیسرے خلیفے دا دور آیا، اس نے دوسرے دے احترام پہلے سٹیپ تے تشریف رکھی۔ روایات دیے 25 یا 35 ہزار دا مجمع، ہر بندے دی آنکھ لگی ہوئی ہے۔ علی پیا چل دے گھر کنو، جیرے سٹیپ ہیں ممبر دے وہ پورے ہو چکے ہیں۔ اللہ جانے علی باسی کتھاں، ہر آنکھ علی دے قدم تے۔ علی نے پہلے سٹیپ تے بھی قدم رکھا، دوسرے تے بھی علی نے قدم رکھا، تیسرے تے علی نے قدم رکھا۔ اتھائیں آ کے بیٹھا جتا زہرا دا بابا بہندہ ہے۔ اور جس ویلے مسند رسول تے بیٹھا، علی نے دست دعا بلند فرما کے اپنے رب دا شکریہ ادا کیتا۔ الحمدللہ علی احسان، لقد رجع الحق علی مکان، لک حمد ہوں پروردگار دے، جیں عرصے دے بعد آج حق کو اپنے مقام تے آ بڑھائے۔ جائیں حق کو اے برادرانی توجہ نال سماعت فرما رہے ہیں۔ لکھ حمد اس پروردگار دے، جائیں اللہ نے عرصہ طولانی دے بعد حق کو اپنے مقام تے بلائے۔ برادران، ممبر رسول تے بہ کے پہلا خطبہ جرا ابو طالب دے پتر نے دیتا، پہلا خطبہ اذہان عالیہ کو بلند رکھسو۔ علی دا ممبر تے باہن تو بعد جرا پہلا خطاب ہے لوگاں دے نال، فرمیدن او دنیا والو، ایوہ الناس ان اللہ خلق خلقا من الہوا، اکلہم من الہوا، شربہم من الہوا، لباسہم من الہوا، حتی نومہم علی الہوا۔ علی بیٹھے فرمیدن او دنیا والو، تو سمجھیں دے وے جو صرف اسم مخلوق ہیں چلن والی، اللہ دی ذات نے ایک ایسی مخلوق خلق کی تھی جیری بنی بھی ہوا دے وچوئے، اکلہم من الہوا، کھاندی بھی ہوا چوہے، شربہم من الہوا، پیندی بھی ہوا چوہے، لباسہم من الہوا، انہاں دا لباسی ہوا چو بن دے، حتی نومہم علی الہوا، جدہ نیندران دی نے باندے بھی ہوا تہین، سمدے بھی ہوا تہین۔ پہلے بھی عدم برداشتی، ایک خطبہ اہلی دا سن کے چیمہ گویاں شروع ہویاں۔ ایک ایسی مخلوق کے بنی بھی ہوا چوں، کھاندی بھی ہوا چوں، پیندی بھی ہوا چوں، پیندی بھی ہوا چوں، سمدی بھی ہوا تے، باندی بھی ہوا تے۔ علی نے اپنے خطبے دا رخ بدلا، فرمیدن او دنیا والو، میں جدہ این مخلوق دے درمیان ونج بہداں، جہدہ میں ذکر پیا کریں دا، میں انہاں دے گتھوالا تعارف کریں دا۔ ان اللہ خلق خلقا من الارض،
اکلہم من الارض شربہم من الارض لباسہم من الارض حتی نومہم علی الارض. انہاں لوگاں چ بہ کے میں انہاں کو دسیندا اور دنیا والو اللہ نے ایک مٹی چوں مخلوق خلق کیتی ہے جنہاں دا کھاون بھی مٹی چوں نکل دے، جنہاں دا پانی بھی مٹی چوں نکل دے، جنہاں دا لباس بھی مٹی چوں نکل دے، جڑے بہندے بھی مٹی تے ہیں، سمدے بھی مٹی تے ہیں. علی فرمایا یتعجبون کما تتعجبون، او بھی ایویں تعجب کریں دے جویں تساں تعجب بیٹھے کریں دے وے. انا حجت اللہ علیہم کما حجت اللہ علیکم. علی تواڈے تے میں حجت خدا ہے جویں انہاں تے حجت خدا بن کے آ. توجہ ہے میری طرف. جس ویلے علی دا خطبہ اس نہج تے پہنچا، درمیان چ ایک صحابی جہندا نام تاریخ ساسا بن سوہان مل دے. علی دا محب مجمع چ کھڑا ہو کے آدے مولا ایک سوال کرنا چاہدا. فرمایا نے پوچھ کیا پوچھنا چاہدے؟ آ انت افضل، سوال کیتا آ انت افضل ام آدم ابو البشر، مولا تساں افضل ہو یا آدم نبی افضل ہے؟ کائنات دیا خوشیاں سمٹ کے علی دے چہرے تے آئیں. فرمیدن ساتھ ساتھ تائیں ایک آدم نبی دا پوچھے. آدم کل گھن کے خاتم تک میرے ایک سردار محمد کو جدا چکر، باقی سارے نبی رعایا نظر آسنی، علی سردار نظر آسیا. مولا مینو دلیل دیو، مولا مینو قائل کرو، مولا مینو کانے کرو، میرے کل منواؤ جو تو سکیم افضلی بے باقی انبیاء تے. توجہ فرمے سو. فرمینن فضیلت علی پر آدم نبی میں نہیں اللہ دا قرآن دے سی. فرمینن قرآن دا مطالعہ کر. حضرت آدم نو اللہ نے دو پتر عطا فرمائے، ایک حابیل دیا کابیل نے حابیل کو قتل کیتا. قرآن آدھے وَجَعَلَ اللَّعْنَةَ عَلَىٰ قابیل، اللہ نے قابیل کو لعنتی بنا چھوڑا. دو بھراہن، ایک قاتل ہے، ایک مقتول ہے، ایک ظالم ہے، ایک مظلوم ہے، ایک جنتی ہے، ایک جہنمی ہے. فرمیدن ساسا اج تو بعد علی تے آدم کو ایک ترازو چ نہ تولیں. آدم دے دو پتر، ایک جنتی، ایک جہنمی، ایک دوزخی، ایک بہشتی، ایک ظالم، ایک مظلوم، ایک قاتل، ایک مقتول. اللہ نے علی کو دو پتر عطا کیتن. حسن بھی جوانان جنت دا سردار ہے، حسین بھی جوانان جنت. کبھی تو گھبراندیاں تو نہیں پڑیاں. انت افضل ام نوح نبی اللہ، مولا تساں افضل یا نوح نبی افضل؟ علی فرمیندن میں افضل ہاں. مولا دلیل دیو، قائل کرو، کانے کرو. فرمایا اللہ دے قرآن دا مطالعہ کر. حضرت نوح دا نام ایلیا بھی مل دے اور عبد الجبار بھی مل دے. نوح اس گالو سڑینے ہیں جو گریا ڈھیر کریں دہا، نوحا ڈھیر پڑ دہا، خدا دے غم وچ روندا بہا، امت دی بدحالی دیکھ کے دل کڑدا بہو زیادہ ہا. جس ویلے حضرت نوح گھبرائے، آواز قدرت ہے میرا پیارا نبی گھبرا نہیں، اے جو امت تیری نہیں منے دی، اے میرے محتاج، میں اللہ انہاں دا محتاج نہیں. تو کشتی نجات جا بنا، جیڑا سوار ہوئے سی او نجات چپے سی.
جڑا سوار نہ ہو سی تیری گل نہ منے سی میں کو تباہ و برباد کر چھڑے سا غم نہ کھا ارمان نہ کر برادران حضرت نوح نے بڑھائی کشتی ہر کوئی سوار ہو گیا نہ پتر سوار ہویا کنعان نہ بیوی سوار ہوئی رابیہ اللہ دے نبی نے حقل ماری او سوار ہو ونجو انہا کاسا سامنے والے پہاڑ تے چڑھوے سوں ساری نجات ممکن ہوئے سی جیرلے آیا طوفان نوح بدھن لگا پوتر پدری محبت نے تڑپ ماری اللہ دا نبی فرمائے دے پالن والا ان نبنی من اہلی ایتا میرا پتر ایکو بچا گن آواز قدرت یا نوح لیسا من اہلک میں تیری نسل چکاڑ چھوڑے کیوں ان عملہ غیر سہل ایدے کم چنگے نہیں میں تیری نسل چکاڑ چھوڑے بیوی غرق ہو گئی نبی دی بیوی اپنی نجات بھی ممکن نہیں کر سنگی بجائے اس دے کہ امت دیاں خواتین کو جنت بھیجے ہا اپنی نجات بھی ممکن نہیں کر سنگی فرمینن ساسا آج تو بعد علی کو ہکے ترازو جنتول نوح او ہے جن دی بیوی جنت تک نہیں ون سنگی اللہ نے علی کو عزت والی بیوی عطا فرمائیے جیڑی کائنات دی عورتاں دی نجات دی ضمانت عطا پئی فرمائے دی انت افضل ام موسیٰ کلیم اللہ علامہ ذیشان حیدر جوادی مفسر قرآن سرمایہ ملت فرمیندن تیسرا سوال کیتا انت افضل ام موسیٰ کلیم اللہ مولا تسا افضل یا موسیٰ نبی افضل علی فرمیندن میں افضل ہاں فرمیندن مولا دلیل دیو اللہ دا قرآن پڑھ جس ویلے حکم خدا ہویا موسیٰ نبی تے وائن اور فرعون دے درباری میری وحدانیت دی گواہی دے اس سرکش کو ڈس جو خدا تو نے خدا او ہے جرا انبیاء دا خالق کے حضرت موسیٰ ٹولے تیلے پہنچے فرعون دے درباری حواری تے پادری موجود انہاں بنے سوٹیاں دے رسیاں دے سب توجہ فرمیزو سوٹیاں تے رسیاں دے سپ بنے انہاں سپا نے حضرت موسیٰ دی طرف چلنا شروع کیتا حضرت موسیٰ کھڑن پریشان ہو کے آواز قدرت یہ میرا کلیم کیا کھڑا دے دیں پالن والا کیا کرنا اے آسا زمین تے سٹ جس ویلے حضرت موسیٰ نے او سوٹا سٹا نہ ناگ بنا نہ سپ بنا ازدہا بنا سارے ناگا کو کھاندا تے ٹورا جادوگراں دے پاسے ٹورا حواریاں تے درباریاں دے پاسے اللہ دا قرآن آدھے ڈر گیا فرعون ڈر گئے درباری ڈر گئے حواری آیت قرآن دی آمنا بے رب ہارون و موسیٰ من گئے ہیں سارا آنکھا من گئے ہیں موسیٰ دے رب کو ہارون دے رب کو موسیٰ دے رب کو ہارون دے رب کو او ذرا اللہ دے قرآن کل پوچھ دے ہیں کہ این ازدہا کو دیکھ کے سارے درباری ڈر گئے حواری ڈر گئے جادوگر ڈر گئے فرعون ڈر گیا کیا این ازدہا دا اثر کوئی موسیٰ دی ذات ہویا یا کوئی نہ اللہ دا قرآن آدھے وَأَوْجَسَ فِي نَفْسِهِ خِیفَةً موسیٰ جس ویلے موسیٰ نے ازدہا کو ڈٹھا کمپن پہ گیا ڈرن پہ گیا آواز قدرت یہ موسیٰ گھبرا نہیں اے وہ آسا ہی اے وہ سوٹئی چاگن علی فرمینن ساساو آج کے بعد علی تے موسیٰ کو ہکے ترازو چ نہ تولیں جڑا ازدہا کو دیکھ کے گھبرا ونجے او کو موسیٰ سدے دن جڑا ترے دیاں دی عمر چ پینگے چ سم کے ازدہا کو دو ٹکڑے کر دے وے او کو علی ہے
تسا جیو آباد و شاد رہو، آباد و شاد رہو۔ برادران، اگر ولایت علی، محبت علی، اگر اساں اپنے وجود کو، اپنے اعضاء و جوارح کو علی اور اولاد علی دی ولایت وچ دتے، ایندا مطلب یہ ہے بدن ساڈے حکومت انہاں چاہدی ہے، اکھاں ساڈیاں ہر پاسے نہیں دیکھنا، پہلے مالک کنوں پوچھنا ہے جو کنتے دیکھنا جائز ہے۔ ولایت پابندی دا نام گھبراویں دے وے نہ جملہ دے کے برادران، پاک پیغمبر نے واضح الفاظ وچ ولایت علی اور محبت علی ایسا پیغام دیتا اور شرط و شروط دسیاں، ہر کہیں کو ولی نہ منائے میرے بعد، ہر کہیں کو ولی نہ منائے، جیڑا وڈا اپنے آپ کو کوئی مبلغ، کوئی معرف، اپنے آپ کو ولی اللہ دے نام نال معرفی کراوے نہ، اندیا میں نبی شرائط پیا دے زیدہ، ان شرائط سن دیا سو، فرمایا سنو دنیا والو، لو کان عبدن اتا بصالحات غدا وود کل نبی و مرسل و ولی ساما ما ساما سوامن بلا زجر کاما ما کاما کرامن بلا مللی حج ما حج من فرض و من سنن و طاف ما طاف حاف غیر منطائلی تعرف الجو لا یاوی الى احد وغاص فی البحر مامونا من البللی آت یقص الیتام من الدباج کلهم وَيُطْعِمُونَ الْجَاهِينَ الْبِرَّ بِالْعَسَلِ وَحَاشَ فِي النَّاسِ أَلَافَ الْمُعَلَّفَ قِيمِ آرِيًا مِنَ الذَّنْبِ مَعْصُومًا مِنَ الزَّلَلِ فرمائدن مَا كَانَ فِي الْعَصْرِ عِنْدَ اللَّهِ مُنْتَفِعًا إِلَّا بِحُبِّ أَمِيرِ الْمُؤْمِنِينَ عَلِي۔ نبیوں دا سلطان پہ فرمائدے یاد رکھو، لو کان عبدن، کوئی بندہ نہ کرے عموم تے دلالت کریں دے، کامن نونے کامن، کوئی بندہ مکی، مدنی، عربی، اجمی، کوفی، شامی، سابی، تابی، کوئی بندہ مسلسل نیکیاں کرے تے کوئی گناہ کرے نہیں، وَوَدَّ كُلَّ نَبِيٍّ وَمُرْسَلٍ وَوَلِي، ہر نبی تے ولی نال محبت رکھے، عداوت نہیں، ساما ما ساما سوامن بلا زجر، سارے سال روزے رکھے راندا تے کوئی روزہ چھوڑے نہیں، کاما مقاما کے وامن بلا مللی، ساری رات کھڑ کے نمازاں پڑھے تے تھکے نہیں، حج ما حج من فرض و من سنن، ہر سال حج تے ونجے تے کوئی سنتی حج چھوڑے نہیں، وطاف ما طاف حاف غیر منطائلی، ایڈا نیک بندہ ہوئے بھج بھج کے کعبے دا طواف کریندا راوے تے تھکے بھی نہیں، عارف الجو لا یاوی الی احد، نبی پہ فرمائن کوئی ایڈا بڑا ولی ہوئے فضا چو اڑدا آوے تے ڈھاوے بھی نہیں، وغاص فی البحر مامونا من البللی، ایڈا بڑا ولی ہوئے سمندری چو ٹاپ ونجے تے کپڑے پسن بھی نہیں، آتا یقص الیتاما من الدراج کلہم، یتیمہ کو ساری زندگی ریشم دے کپڑے پواوے کھدھر دے نہیں، میرے پاسے دیکھیں، وَيُطْعِمُونَ الْجَاهِينَ الْبِرَّ بِالْعَسَلِ، نیک نیک بکھاں کو شہد تے ماکھی نال روٹی کھویں دراوے دال نال نہیں، حاشا فی الناس الاف المؤلفہ، ہزاراں سال لوگاں چ زندگی گزارے کیویں، آرین من الذنب معصومن من الزلل، گناہ تو بچ کے زندگی گزارے اور ساری زندگی کوئی گناہ کرے نہیں، نبی پیا فرمیندہ صفا و مروہ دے درمیان بھج دیاں ہویاں، مظلومی دی حالت وچ مارا ونجے، کعبے دی کندھ دے نال دفن ہو ونجے، علم شعال کا یا علی، اگر اے جھے بندے دے دل وچ میرے بھراؤ علی ولی دی محبت نہ ہوئے، ان دی موت تے حیوان دی موت وچ کوئی فرق بھی نہیں۔
سبحان اللہ سبحان اللہ. اس دی موت اور حیوان دی موت وچ کوئی فرق بھی نہیں. جناب انس بن مالک بہت بڑے مورخ اہل سنت نبی دے صحابی صرف ابن جوزی مورخ اہل سنت نے واقعہ لکھے. وہ دن ایک نہار انس بن مالک روایت کریں دن اساں نبی دی کچہری جو بیٹھے آسے نبیوں دے سلطان نے اپنے پیارے اصحاب نے مخاطب ہو کے فرمایا ایھا الناس امتحنوا اولادکم بحبہ. اپنی اولاداں دا امتحان گنو علی دی محبت دے نال. ایک جہاں پیپر ہے ایک ایسا ایگزامینیشن ہال ہے ایک جہاں ٹیسٹ ہے جڑا اولاد کل گھنڑے آئے بطول دے پتر کل پوچھ دے ہیں. صحابیہ نے پوچھا صحیح ایک کیویں اسا اپنی اولاداں دا ٹیسٹ گھنو امتحان گھنو علی دی محبت نال. فرمیندن پتراں کو منہ ڈھے چاہ کے ہوں رستے کل ون کھڑے کرو جنوں علی پیا ٹپدا ہوئے. جس ویلے علی پیا گزردا ہوئے کیوں فإن علیًا علی دی جڑی محبت لا یبعد عن ہدن ہدایت تو دور نہیں کریں دی. علی دی محبت ہدایت دے قریب رکھ دیے. فرمایا خبردار جس ویلے پتراں کو چاہ کے علی دے بوہے تے ون کھڑے علی کو آندہ دیکھ کے اپنے فرزند کل پوچھ کیا تیرے دل وچ ایمان والے جوان دی محبت ہے؟ اگر او سر ہلاوے اوندا منہ چم گنے جو حلالی ہے. اگر چپ رہے نبی فرمایا فضربوہ علی الجدار او کو چاہ کے کندھ تے مار حرامی کو تو کیوں بدا پلے دیں. دلان دے اندر بڑا اکو نعرہ بڑا اکو نعرہ بڑا پیر و مرشد کعبے کا کعبہ کعبے کا گوہر فاتح محمد میرا فاتح خیبر جبریل کا ٹیچر محمد کا برادر محمد کا برادر حسین کا فادر گنگور کٹا میں گنگور کٹا میں مقبول سبا میں گلریز ہوا میں گلیوں کی نگاہ میں گلیوں کی نگاہ میں مومن کی دعا میں مومن کی دعا میں بھٹکا تو سہارا بھٹکا تو سہارا ڈوبا تو کنارا انبیاء نے پکارا ڈالی کی لچک میں گلیوں کی چہک میں میں بھی بولوں میں آپ بھی بولیں اگلے بولیں پچھلے بولیں مل کر بولو مل کر بولو دھیرے دھیرے ذرا اور بھی دھیرے للکار کے بولو للکار کے بولو گرج کے بولو گرج کے بولو ذرا محمد مولانا توجہ ہے میرے برادران. ڈی آئی جی عنایت علی شاہ ایک گزرا قبلہ استاد العلماء علامہ سید محمد یار شاہ نجفی دا زمانہ. اس نے خط لکھا بے قبلہ اسا دعویٰ کرندے ہیں جو ولایت علی ساکو جہنم دی بھات و نجات دے سی. میں پچھلی مجلس وچ ولایت دس چکا جو ہم دیکھے کو ہیں. ولایت دا مطلب ہے بدن میدے تے حکومت علی دیئے. ان بدن کو علی دی مخالفت نہیں اٹھنا چاہیے تھا. قبلہ کوئی دلیل دے ہوا. انہوں نے فرمایا میں جیاں طالب علم ولایت علی تے کوئی دلیل تو نہیں دے سکتا مگر اتنا یاد رکھ جس ویلے نمرود نے حضرت ابراہیم کو آگ سٹن دکھاتے من جریق تے بلایا اللہ دے نبی دا سفر شروع ہویا. آسمان دے اتے فرشتہ نے رونا شروع کیتا پالن والا ہکو تا تیرا زمین تے ہوٹی جلدہ پے. آواز قدرت آئیے میں پوچھ گندہ میں بچا لیسا. جس ویلے حضرت ابراہیم اگ دے قریب ہوئے آواز قدرت آئی یاو نارکونی بردن اے اگ تیرے مزاج گرمی میں اللہ نے رکھی آئی جڑے حکم نال تے کو گرم کیتا ہم آج اسے حکم نال ٹھنڈی ہو جا. آگ گلزار ہو گئی ہاں مگر اتنی ٹھنڈی نہ ہوئے جو میرے خلیل کو سردی لگن پائے ونجے.
میرے بھائیو قبلہ نے کعبہ جواب وچ لکھا ہا جدن حضرت ابراہیم اگ دے قریب ہے اللہ نے آکھا یا نار کونی بردن اگ ٹھنڈی ہو جا. جس ویلے ہارون مکی تیرے چھیویں امام دا صحابی چھیویں امام دی خدمت وچ آیا تھے مولا میں تھارے منن والا. تیرے امام نے فرمایا اگر تو میرے منن والے اے تندور جلدا پئی چھلانگ مار. اس ویلے اکھاں تو نابین ہے ہاتھ وچ آسا ہے جلدی دے نال ہاتھ مرندیاں تندور وچ ون کے چھلانگ مار دیتی. ون کے ڈھکنا بند ہو گیا. کافی دیر بعد چھیویں دے صحابی پوچھ دین مولا ہن تا رات تھی گیا ہو سی ذرا ڈھکنا چاہ کے دیکھو. ہاں جس ویلے ڈھکنا چاہیے تو جس درخت دی لکڑی ہے اون دے درخت تے میوے تیار ہو چکے ہیں اور ہارون قرآن دی تلاوت بیٹھا کریں دے. جملہ اگلے سال تک تیرے ذہن پہ نہ رہ ونجے تو سید نے کیوں پڑھا. اس ویلے قبلہ و کعبہ نے لکھا جداں حضرت ابراہیم نمرود دی اگ دے قریب آیا آواز قدرت یا نار کونی بردن اگ ٹھنڈی ہو جا حکم خدا نال ٹھنڈی ہوئی. مگر جس ویلے ہارون مکی تندور وچ گئے کہیں تاریخ وچ نہیں ملدا اللہ آکھا ہوئے اگ کو ٹھنڈی ہو ون یا چھیویں امام نے آکھا ہوئے اگ کو ٹھنڈی ہو ون. جس ویلے اگ کو ہارون دے بدن کن ولایت علی دی خوشبو آئیے خود بخود ٹھنڈی ہو گئی. سبحان اللہ. آباد و شاد رہو. برادران مسجد نبوی پاک پیغمبر کھڑن دامن الجھا حسین دا زمین تے جھڑنا حسین تے نبی کہیں صحابی کو نہ آکھا ونجو جو حسین جھڑ گیا لے. روایت آتی ہے خود حضرت علی بھی بیٹھے ہیں علی کچھ آنکھیں نہ پتر جھڑ گئی ننے آکھا خطبہ چھوڑا ون کے حسین کچھ آیا ہاں نہ لایا جب ممبر تے آ کھڑے نا اس ویلے حسین دی پیشانی چم کے فرمایا فدا کا جدوں کا یا حسین نانا قربان ہو. حسین نانا قربان ہو جی. اس ویلے صحابیہ نے سوال کیتا حضور تسا کربلا چہون تا کوئی نہیں تسا حسین تو کی میں فدا تھی سو. اس ویلے بطول دے بابے نے فرمایا میں تو کربلا ہونا نہیں اللہ حسین کو ایک پوتر عطا کرے سی جرا میں نبی دیاں شکلاں والا ہو سی. سبحان جڑا کربلا دے میدان وچ محمد بن کے میرے حسین تو قربان تھی سی. سبحان اللہ. او برادران نانے دے ٹر ونجن دے بعد رج روے ہا کربلا دا غریب ہر ویلے نبیاں دے سلطان دے غم وچ رویا. اللہ دی ذات نے حسین کو نانے دیاں شکلاں والا پوتر عطا فرمایا. کوئی ایڈا پیار ہا حسین کو اکبر دے نال. ایک رات جناب لیلہ روایت کریں دیں میں ڈٹھے ادھ رات دے ویلے حسین اکبر دی سراندی آیا بیٹھے پوتر دے پیران دے بٹن کھول کے حسین سینہ بیٹھا چن دے. اللہ تیری جان ہمیں زندگی دراز فرمائے. اکبر دی ماں دی آنکھ کھولیے اتنا روسے جتنا مقدر ہی. آنکھ کھولیے اکبر دی ماں دی رو کے پوچھ دیے آئے پتر بطول دا آج آدھ رات لکی میں تشریف گھینے. آدھ رات دے ویلے اکبر کو چم دے بیٹھے وے سن سو. اس ویلے فرمینے اکبر دی ماں تائیں آج جٹھے
جے تک ہر رات میں 3 دفعہ اکبر دا سینہ نچما میں کو نیندر نہیں آدی جے جے ناز مناونے کو میں نہ کربلا دے غریب کو منے کہا بچپن علی اکبر دا ادے بابا انار ہویا انار رن کربلا دا غریب ادے پالن والا انار دا موسم ہی کوئی نہیں تے میں کو اکبر دا روم نہیں پسند کوئی آواز قدرت یہ حسین ہاتھ وڈھا جلے حسین ہاتھ ودھائے نا اللہ جانے حسین دا ہاتھ جنت تک گئے یا جنت حسین دے ہاتھاں تک ٹر رہی ہے تازے انار کھول کے علی اکبر کو دیتے نے اکبر انار بیٹھا کھان دیتے حسین دی داڑھی ہنجو انار پس دی نہیں دیئے دستور ہے جڑا گڑڑا پیو پوتر دی خیش پوری کرے خوش تھی دے پوچھنے مولا رون دے کیوں میں دیو سمسو فرمیدے آج تک بے موسم منگے نے منگا دیتے نہیں ایک ایو جیاں منظر ہو سی اکبر جوان ہو سی دہڑی لاندھی پئی ہو سی میں کو آسی بابا ایک گھوٹ پانی ڈالے ہیں سبحان اللہ میں ایڈا مجبور ہو سا اللہ تیری عبادت قبول فرماوے جاڑا صاحب فرمے دے راندے ہیں دو حال تنچ اولاد بہت پیاری لگ دیئے پہلی حالت جدا پوتر چھوٹا ہوئے تے ماں دی جھولی چ ہوئے تے بولی نہ بولیندہ ہوئے او بیمار ہوئے بیماری نہیں دسا سکدا تسا ہوئے پانی نہیں مانگ سکدا ماں تو تر کے دہ دے اے مظلومی علی حالت پیو ماں کو بہت پیاری لگ دیئے فرمیندے ہیں دوجی حالت اولاد تڈا پیاری ہوندی ہے جڑا پوتر جوانی چڑھ پوے تے داڑھی لے پوے وات رو رو کے فرمیندے ہیں کوئی ایڈا غریب ہے کربلا دا حسین کربلا دے میدان وچ بولی نہ بولیندے دتے سی مسئلہ دئی دتے سی سبحان اللہ جڑا 28 رجب کو مدینہ چھٹے نا جو کچھ محقق علماء نے لکھے بھائی جان جڑا مدینہ چھٹے نا تے حسین قافلے دے نالا روایت آدھی جس ویلے بھی حسین کو موقع ملیا اکبر دی کنڈ دہدا ہا اکبر دی کنڈ دہدا ہا وقت میں اگھاں ایوی روایت جو پڑھے جڑا 10ویں محرم دے ڈھل دی دیگر کو کس گئے نہ پیو پوتر تے 11 محرم کو سر سانگا تے سوار ہوئیں وقت حسین دی سانگی انہیں مڑویں دی جڑی سانگ تے اکبر دا سر ہو گیا واہ واہ والا لعنت کرے ہوں ملون دے حسین دی سانگ انہیں مڑ ونجے ہا صدقے جیڑے پاسے علی اکبر دی سانگ ودی ہوئے آنکھ بند نہیں تھی دی حسین دی نیزے تے ہر ویلے شبیہ پیغمبر دی زیارت کرے رہندا اشیو جڑن پہنچن نہ 10ویں محرم دی رات کربلا دا میدان کئی باری حسین دے سونے جرنیل عباس نے اکبر کو آکھے اکبر پہلے تو پہلے میں ویساں اکبر جڑن توں ٹرنو نہ حسین دی اکھی دا نور مک ویسی اکبر میں اے حالت اپنے مظلوم بھرا دی نہ دیکھ سکدا شریفو اسا کیوں ودے روندے ہیں جنا یوسف ٹورا ہے نا یوسف کو ٹورا ہے نا یعقوب بھراما نال ٹورا ہسنا میدان جنگی تنس ٹورا نا کئی بار یوسف کو پانی پلایا سونے کپڑے پوے نال کھانا دیتا جلے پترا نال ٹوروس نا اور جملہ سنے کئی باری یعقوب آدھا کو جلدی آنے میری نیندے بغیر نہیں ہوتی کو جلدی آنے میری نیندے بغیر کو جلدی آنے میری نیندے بغیر نہیں نیودی کربلا دا میدان بڑھڑا پیوے تے آدھا کھڑے ٹور وانی میری نیب ویسی آ صدقے ٹور وانیوں میرا نانے دیا شکلہ آلہ شیو 10ویں محرم دا ای چڑے ظلم دا بازار گرم ہوئے
روایت آتی ہے خرج من الخیام غلام ایو جوان روندا ہویا خیام چو نکلے آدھے بابا جنہاں دے ضعیف پیو کلے رہے ونجن جوان برداشت نہیں کر سکتے بابا میرا جگر پھٹتا میں دے میں کو موت دی اجازت دینے ہا سید آدھے اکبر آپ دا بابا صبران دا بادشاہ ہے اکبر آپ کو موت دو بھیجاں تیری ماں متا مر ونجے سن سو رو کے فرمائے بابا خیام دے دروازے تے دیکھ میری ماں آئی کھڑی ہے وقت پتر کو آدھے میرے نیڑے آ اور شریفو جنا اکبر قریب ہے نا سجا پاسا کمیز دا چاہ کیتا ہے وال کھبا پیج کمیز دا چاہ کیتا ہے وقت نانے علی دستار حسین نے اکبر کو بہنا شروع کی دی تے آیت کھڑے پڑھ دن والا نبلونکم بشیء من الخوف والجوع لڑ ولین دے آندن آیت پڑھ دے آندن لڑ ولین دے آندن تے آیت پڑھ دے آندن والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم انو ہک لڑ بچ گئے تے ہک ٹکڑا آیت دا بچ گئے ایمیں لڑ بلا کے فمیدن اننا للہ و اننا جی میں پاک بلندرنا پیچ ماں دے دی رہی ہے جدا تاکل حنک ولیے ماں چھن پئی باب اللہ جانے کے جی بنائی ہے امت نے کہڑا سلوک کیتا ہے جی میں جو ماں دے دی کڑی دروازے تے چھن پئی آدھی بی بیاں جلدی آؤ میرا اکبر میدان علی پاسے پیا لے دے او جوانا او جوانی دا کوئی فائدہ نہیں جیری اکبر دی جوانی کو نہیں رونی او جوانی دا کوئی فائدہ نہیں جیری اکبر دی جوانی کو نہیں رونی جدیں علی اکبر دی شہادت پڑھی جے کوئی رو پوئے اکبر دا بابا دعا دیں دے ہائے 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 تیاری کلمات ہوں دی کوئی رومن دی شکل بناوے اکبر دا بابا دعا دیں دے کہیں دی دھا نکل ونجے حسین دعا دیں دے اللہ نہ کرے کوئی جوانی دے مانچ بیٹھا ہوئے تے اکبر دی شہادت نہ ہوئے ان دی دھالی نہ نکلے وال حسین دی اپنی دھا نکلویں دیئے رو رو کے آدھے تیں دکھا جنا میرا اکبر تیرا سنا کوشش کرو شالا جوانی میں آگے تین دکھا جنا میرا اکبر تیرا سنا آدھے من اکبر پھٹیاں کو ملا بھیڑی سکھدیاں کھڑیاں نہیں شبیہ پیغمبر دل خیام چاہے میرے پاس دیکھیں ہر پاس پردہ دارا نے اکبر نے گرد حالا بھاگ گئے ماما چھوڑے نا وقت بھینا گل لگونے نا بھینی چھوڑے نا وال پھوپیاں گل لگونے نا علامہ اختر باس پڑھتے ہیں لئے بید شہید گند پران تے زینب پتران دا ماتم پیر بید شہید گند پران تے علیدیاں دھیاں پتران دا ادیان اکبارا سالی غربت رحم کر رہا کوشش کر دے رب پتہ دا جگر تا کوئی نہیں ادیان اکبارا سالی غربت رحم کر رہا اکبر دا گھوڑا ودا ٹر گئی میں لگدا جی میں اکبر دا جنازہ ودا ٹر گئے اور شریفہ دا مکانی اسی اسنا چھک 4 سالان دی بچیے جائیں اکبر دے گوں ہتھا ودھینا رو کے آدھی اکبر پھپیاں دے قد ودھیاں رونا تیری لہنی دہڑی چمیے اکبر آدھے دی پیاں تیرے گلو وقت کوئی نہیں نادی جو گھوڑے تو لایا میں خدا ہی چما اکبر میں بھی تیری بھین سکینہ رکابہ جو پیر کٹ جا اکبر ہر قیبل میں شام اجر فرمار اللہ اکبر رکابہ جو پیر کٹ جا ہر قیبل
تیری عبادت قبول کرے قرآن لگائے لی اکبر قرآن بلند تھے ماتم بلند تھے سجاد دی آنکھ کھل گئی ہے آتھے کیوں پیاں رو دین میریاں پھوپیاں کیوں پیاں رو دین میریاں ماں فضا دی سجاد آنکھاں کھول شبیہ پیغمبر موت دے ترہ میں رہی جنا اکبر دی موت نام ہے جلدی دے نال سجاد اٹھے ایک ہاتھ باقے دے موڑے دے رکھے سبائے ہاتھی جا سا پاتیاں لے حقنا مار کے داندے میں کوئی ملا منجے ہاں او میرا جوان بھرا بہرا آدھے میں کوئی ملا منجے اکیلے خیال صبح سن گئے فضا حقل مار کے آدھے اکبر آہی قواری خیمے والا اکبر آدھے میرے کلو وقت کوئی نہیں دی ڈھلدا پیئے آدھے اکبر میں کنات دا لرچے دیا منظر دیکھ گئے فضا کنات دا لرچے اکبر چھکے دیکھے سجاد اٹھ گئے والے چھائے بوندے آدھے میں بھی ملا منجا میں تیرا کچھ لگنا واہ صدقے جگہ اکبر نے سجاد کو آدھا لکھے جلدی دنال بھورے تو رکھے دعا منگی کا شلہ جمانہ دمان نہ ٹوٹے نا جلدی دنال تمہیں پھراوا نے حکبے کو ہاں نال جلائے اکبر تے سجاد حکبے تے گلی چ لگ گئے نا ہن قیامت دا منظر ماما چھڑے دین ہاتھ نہیں چھڑ دے بھینی چھڑے دین ہاتھ نہیں چھڑ دے پھوپیاں چھڑے دین ہاتھ نہیں چھڑ دے ہن رو یا شبیر آپ کھے فضا دی حسین جلدی آن کا دو جو کوئی پیغمبر نسیا جلدی دلال حسین آیا کہ پتران دے ہاتھی جہاں پتات ایسا آٹھے دس کرو میری اپنی قسمتی میں ہے کوشش کر واہ واہ اللہ تیرے جوانہ کی زندگی تراز کرے آٹھے دس کرو میرے شیر جوان میری اپنی قسمتی میں جس ویلے پھرا چھٹ گئے ہاں میرے کل پت سید زادہ تمہیں پھرا میں کوئی داری کی دیا کوئی نہ سجاد پوچھ گیا دے اکبر بھرا اے لباس پہ پوائے آدھے میں کو کفن بابے پوائے میرے تھے آدھے میں کو کفن بابے پوائے سجاد آدھے میرا لباس تو پا اپنا میں کو دے تو سارے گھر دی زینت میں میدان چنے گا تیری جھاک میں قربان ہوگا اس ویلے اکبر کئی قدم پیچھا ہٹے آدھے ناوے ویر میرے کن خفیاں نال بازار نہیں تو خفیاں جاری اور شرابی دا دربار آج آخری مکانی آخر تیاری کرا بھائی جان دعا کرے نہیں نہ جوانا کو علی اکبر کا بھی فیصلہ گلا علی اکبر گھوڑے تے سوار ہوئے چند قدمات اکبر کا گھوڑا گیا حق لئے ہک وارے ملا بنجے اکبر میں تیرا بھی گھوڑا گیا اکبر اکبر میں کو ملا بنجے صدقے اکبر مظلوم باب نے داڑھی چومیے قرآن لگایا لی اکبر چند قدمات اکبر کا گھوڑا گیا روایت آدھی ہک کالے برکے علی بی بی اگو آئیے آدھی اکبر اولاد ہر میں کو پیاری ہوں دی